إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خير لهم وأشد تثبيتا. وإذا لآتيناهم من لدنا أجرا عظيما ولهديناهم صراطا مستقيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات اکائی تنہائی بادشاہی تے شہنشاہی تے ہر قسم دی وڈیائی اللہ رب العالمین اللہ احکم الحاکمین دی ذات واسطے جڑا کلہ ہی پوری کائنات دا خالق مالک رازق
داتائے گنج بخش رنج بخش غریب نواز اور غوث اعظم ہے۔ کائنات ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب بحبل الورید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے اب تک کلہ رہے گا، قیامت والے دن کلے اس حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المجاہدین شفیع المظلمین رحمت للعالمین، پوری کائنات دے سردار، میرے اور تاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر سونے حبیب پوری کائنات تو افضل اور اعلیٰ شخصیت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان، مقام، عظمت، رفعت اور بلندی دے حوالے دے نال چند گزارشات کتاب و سنت دی روشنی دے اندروں بیان کرنا چاہنا۔ مسند احمد دے اندر اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا دعوت ابی ابراہیم و بشارت عیسیٰ ورا امی انہ خرج منہا نورا و اضاءت منہ قصور الشام۔ نبی علیہ الصلوۃ والسلام دی عظمت اور رفعت اور بلندی دے حوالے دے نال آپ علیہ الصلوۃ والسلام دا فرمان مسند احمد دے اندر آپ فرمایا دعوت ابی ابراہیم، فرمایا میں اپنے باپ ابراہیم علیہ الصلوۃ والسلام دی دعا ماں۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام نے جدو اللہ دا گھر بیت اللہ بنایا، ابراہیم علیہ الصلوۃ والسلام اور انہاں دے لخت جگر اسماعیل علیہ الصلوۃ والسلام نے بیت اللہ نو بنایا، بیت اللہ دی تعمیر کی تھی اللہ دے حکم اور اس دے امر دے نال۔ گھر بیت اللہ دا بنایا ہے، دوواں نبیاں نے باپ بیٹے نے اللہ دا گھر بیت اللہ بنا کے تے دعا کی تھی۔ گھر اللہ دا بنان والے نبی اور دعا اللہ دے اگے کر رہے ہیں۔ انبیاء علیہم الصلوۃ والسلام نے اتنی بڑی نیکی کی تھی کہ اسلام دا مرکز بنایا، توحید دا مرکز بنایا،
اور بنا کے تے فخر نہیں کیتا کہ اساں اللہ دا گھر بنا دیتا ہے، نہ، بلکہ کی کیا؟ اللہ دے اگے دعا کی تھی۔ اللہ پاک نے انہاں دی دعا دا تذکرہ اپنی کتاب قرآن مجید فرقان حمید کے اندر درج فرمایا ہے۔ فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ ابراہیم علیہ السلام نے اللہ دے اگے دعا کی تھی، ربنا وابعث فیہم، اے اللہ ہاڑے اندروں ایک رسول پہ، رسول منہم، ایک رسول بھیج دے، تے رسول کی کرے یتلو علیہم، انہوں تلاوت سکھائے، قرآن مجید دی تلاوت کرے، وآیاتہ، اور اس دیاں آیتاں دا کتاب و سنت دی حکمت آپ تلاوت کرے اور کتاب و سنت دی تعلیم دے، وَيُزَكِّيهِمْ، تے انہاں دا تزکیہ نفس کرے۔ تین چیزاں ابراہیم علیہ السلام نے منگیاں، فرمایا کتاب و تلاوت کرنے والا ہوئے اور انہاں دا کتاب و سنت دی تعلیم دین والا ہوئے اور انہاں دا تزکیہ نفس کرنے والا ہوئے۔ ایسا نبی، ایسا رسول بھیج دے۔ تو نبی علیہ السلام نے فرمایا میں دعوت ابی ابراہیم، فرمایا میں اپنے باپ ابراہیم علیہ السلام دی دعا، ابراہیم علیہ السلام نے نبی علیہ السلام دی پیدائش تو کتنے سال پہلو بیت اللہ بنایا ہے، اور بیت اللہ بنا کے تے اللہ دے اگے دعا کی تھی کہ ایک رسول بھیج دے جس کے اندر تین خوبیاں اور تین صفتیں ہوں، تلاوت کرے اور انہوں کتاب و سنت دی تعلیم دے اور انہوں دا تزکیہ نفس کرے۔ آج بھائیو ابراہیم علیہ السلام دی دعا آج بیت اللہ دے اندر انہاں تیناں چیزاں دی تعلیم دیتی جاتی ہے، اور ابراہیم علیہ السلام نبی علیہ السلام دی پیدائش تو صدیاں پہلو اللہ دے اگے دعا کی تھی، صدیاں پہلو نبی علیہ السلام دی واسطے دعا کر رہے نے ابراہیم علیہ السلام۔ فرمایا میں ابراہیم علیہ السلام اپنے باپ ابراہیم علیہ السلام دی دعا وبشارت عیسیٰ، اور میں عیسیٰ علیہ السلام دی بشارتاں، عیسیٰ علیہ السلام نے اللہ دے عیسیٰ علیہ السلام نے بھی اپنی قوم دے اندر خطاب کر دیا ہویا نبی علیہ السلام دے آن دا تذکرہ کیتا۔ ایک کموں پیش جڑا ہے 60 برس پہلو انہاں تذکرہ کیتا، 60 سال پہلو تذکرہ کنے کیتا ہے؟ عیسیٰ علیہ السلام نے اپنی قوم اگے نبی علیہ السلام دی آمدہ 60 سال پہلو تقریباً کموں پیش پہلو تذکرہ کیتا ہے۔ قرآن کریم اس بات دی گواہی دے رہا، فرمایا وَبَشَّارَةً بِرَسُولٍ یَأْتِی مِن بَعْدِی اسْمُهُ احمد، فرمایا اے تہاڈی قوم، اے میری قوم، تانوں میں بشارت دے رہا ہاں اس قوم دے اندر ایک رسول آ رہا ہے من بعد، میرے بعد، اسمہ احمد، جس دا نام احمد ہوئے گا۔
نبی علیہ السلام دی عظمت شان ابراہیم علیہ السلام نے بیت اللہ بنا کے تے اللہ دے اگے دعا کی تھی ہے کتنے 100 سال پہلو، اور عیسیٰ علیہ السلام نے دعا کی تھی کموں پیش 60 سال پہلو۔ نبی علیہ السلام دی آمد فرمایا میں عیسیٰ علیہ السلام دی بشارت۔ عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو خوشخبری دیتی ہے کہ تاڑے میرے بعد ایک رسول آئے گا اور اس رسول دا نام احمد ہوئے گا۔ اگے فرمایا ورا امی انہو خارج منہا۔ نبی علیہ السلام نے فرمایا جدو میری پیدائش ہوئی تیری میری ماں دے بدن دے اندروں ایک نور نکلیا۔ اور نور کی نور نکلیا؟ فرمایا نور ایسا نکلیا جنہیں شام تک نور ہوتا۔ میری ماں دی پیدائش دے وقت جب میں پیدا ہویا تو جڑا نور نکلیا شام دے قلعے تک، شام دے شہر تک پہنچیا۔ یہ دی طویل اسی نہیں کہتے، ہو سکتا حقیقت نور ہوئے۔ ایک معنی حقیقت نور ہے اور دوسرا معنی ہے کہ نبی علیہ السلام دا دین جڑا دین اسلام وہ شام تک پہنچے گا، شام تک پہنچے گا۔ علامہ ابن کثیر رحمت اللہ علیہ اور دمشق دے ہیں شام دے سا، وہ آندے نے کہ میری ملک شام دی عظمت اور عزت واسے یہ ہوئی حدیث کافی ہے کہ نبی علیہ السلام نے سلام دے جو قلعے نے جو توحید مرکز نے مکہ اور مدینہ المنورہ انہوں دا نام نہیں لیا بلکہ شام دا نام لیا ہے۔ اور پھر یہ ہوئی چیز ہے نبی علیہ السلام آقا علیہ السلام دی عمر 62 سال دی عمر دے اندر آقا علیہ السلام نے جڑا آخری غزوہ لڑیا، آخری جنگ کی دیئے، اس جنگ دا نام جنگ تبوک ہے۔ اور نبی علیہ السلام تبوک دے مار کے واسطے نکلے رہے، آپ دی عمر 62 سال ہے اور آقا علیہ السلام 62 سال دی عمر دے اندر گھوڑے دے اتے سوار نے شام دی طرف جا رہے ہیں، یعنی کہ تبوک فتح ہویا، شام فتح ہویا۔ نبی علیہ السلام دی دین شام تک پہنچیا، شام دے محلات تک پہنچیا۔ اے میرے نبی علیہ السلام دی عظمت اور شان اور بلندی ہے۔ اکے نبی علیہ السلام پیدائش ہوگی، پیدائش تو بعد نبی علیہ السلام اے تے نبوت نبی علیہ السلام دی پیدائش تو پہلو دے حالات ابراہیم علیہ السلام اور عیسیٰ علیہ السلام نے بیان کیتے نے تے نبی علیہ السلام دی پیدائش دا وقت آیا۔ نبی علیہ السلام جو بندہ پیدا ہوتا ہے تو وہ دے خاندانہ دا نسبت نامیہ دا تذکرہ ہوندہ ہے۔ نبی علیہ السلام دا نسبت نامہ کیے، آقا علیہ السلام دی حدیث صحیح البخاری دے اندر حدیث دے راوی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا میں بنی آدم دے بہترین طبقے دے اندروں پیدا ہویا ماں۔ آدم علیہ السلام دے جوڑے بہترین طبقے نے انہوں دے اندروں میں پیدا ہویا ماں۔ فرمایا ایک دور تو بعد دوسرا دور گزر گیا، ایک دور آیا وہ گزر گیا، دوسرا دور آیا وہ گزر گیا، اتھوں تک کہ میں ایسے ہی پیدا ہویا۔ اس دور دے اندر میں پیدا ہوا جس دے اندر میں ہاں۔ اس تو کی مراد؟ اس تو مراد یہ کہ آدم علیہ السلام دے دور تو لا کے نبی علیہ السلام دے دور تک
نبیاں دے باپ نبیاں دے دادے نبی آدم علیہ السلام کو لا کے جتنے بھی نبی آئے باپ دادے نبی آئے اندر ہے، حتیٰ کہ نبی علیہ السلام دا دور مبارک آ گیا۔ پھر آقا علیہ السلام دا دور کس طرح دا ہے؟ نبی علیہ السلام دا دور کس طرح دا؟ فرمایا ان اللہ اصطفیٰ کنانتا، نبی علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے کنانا نو چون لیا، کنانا تو بعد اولاد اسماعیل نو چون لیا، اولاد اسماعیل دے اندروں اللہ پاک نے قریش نو چونیا، قریش تو بعد پھر کنانا نو چون لیا، اور قریش تو بعد بنی ہاشم نو چون لیا، اور پھر بنی ہاشم دے اندروں اللہ دے نبی، پھر بنی ہاشم دے اندروں اللہ پاک نے منو چون لیا۔ نبی علیہ السلام دے خاندان عرب اور عجم نالو، عرب اور عجم نالو عربی افضل تے آلہ۔ پھر خاندانہ دا تذکرہ کیتا، فرمایا خاندان جڑے نے، خاندان بہت اچھے خاندان دے اندروں میں اللہ پاک نے منو پیدا کیتا، اچھے خاندان دے اندروں اللہ دے نبی علیہ السلام دی پیدائش ہوئی۔ آقا علیہ السلام دی پیدائش تو پہلو دے تذکرے حالات اور واقعات دو نبیاں نے دعا کی تھی، پھر نبی علیہ السلام دی والدہ دے پیدائش دے وقت جو نور نکلیا اور نے شام دے قلعے فتح کیتے، پھر آقا علیہ السلام دی پیدائش دا وقت کہ انبیاء علیہ السلام دی فرصت لمبی، باپ دادا نبی، پھر اللہ دے نبی پیدا ہوئے، پھر خاندان بھی اچھا، پھر خاندانہ دے اندروں خاندان بھی اچھا، پھر اللہ دے نبی علیہ السلام دی عظمت شان اور مزید سن دے جاؤ۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا قیامت دے دن ایک بہشتی دروازے دے اندر، قیامت دے دن ایک بستر دروازے پر آئے گا اور کھولیا جائے گا، اور جنت دا نگران میں ہوواں گا۔ نبی علیہ السلام جنت دے دروازے دے، جنت دا دروازہ قیامت دا دن ہوئے گا، لوگ پریشان ہوں گے، اور پریشانی دے حال دے اندر لوگ پسینے دے اندر ڈبے ہوں گے اور کہیں گے کہ نفسا نفسی دا عالم ہوئے گا، سوچ رہے ہوں گے کہ کڑا وقت آئے تے حساب و کتاب دا مرحلہ شروع ہے۔ لوگ آدم علیہ السلام دے کول جائیں گے، مختلف انبیاء علیہ السلام دے کول جائیں گے، آخرکار اللہ دے نبی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شفاعت کریں گے، حساب و کتاب دا مرحلہ شروع ہوئے گا، تے آقا علیہ السلام جڑے حساب دے اندر کامیاب ہو جائیں گے، انہوں نے لے کے جنت دی طرف جائیں گے، جنت دے دروازے دے اتے چلے جائیں گے، تے آقا علیہ السلام میرے نبی دی عظمت اور شان اے دنیا دے بہشتی دروازے نہیں، اے جنت دے دروازہ ہے، جنت دا دروازہ۔ آج دنیا دے اتے لوگاں نے دروازے بنائے نے بہشتی دروازہ، جتھے لوگاں نو لینا دے اندر لگنا پہندا ہے اور ڈنڈے کھانے پہندے ہیں، تکلیفاں چلدیاں پہندیاں، اور اس بہشتی دروازے کے اندر بڑھ کے ایک طرف مار دیں دوسری طرف کاٹ چھڑتے ہیں۔ اے او اے جڑے دنیا دے ہوتے بہشتی دروازے نے، اے کوئی ڈی سی کھلاندا ہے، کوئی اے سی کھلاندا ہے، کوئی ایم پی اے، کوئی ایم این اے کھولدا ہے، لیکن جنت دا حقیقی جنت دا دروازہ کنے کھلانا ہے؟ آقا علیہ السلام اپنی امت دے لوگاں نو لے کے جنت دے دروازے دے اتے جائیں گے، تے جنت دا دربان کہے گا کون؟ تے نبی علیہ السلام دی عظمت اور شان اور میرے آقا دا مقام
نبی علیہ الصلوۃ والسلام دربان نے جنت نو کہیں گے آنا محمد صلی اللہ علیہ وسلم، تو جنت دا دروازہ کھول دیتا جائے گا۔ اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت اور شان اور بلندی ہے، اے میرے آقا دا مقام ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے نام دے اتے جنت دا دروازہ کھلے گا۔ اس واسطے جس نبی دے نام دے اتے جنت دا دروازہ کھولنا ہے، اس نبی دی اطاعت اتباع اس دے آنکھیں لگ جاؤ۔ نبی علیہ الصلوۃ والسلام دی عظمت شان تے رفعت بلندی بے شمار ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے، میرے آقا نے، میرے سونے نبی نے مختلف خط لکھے کافر بادشاہ سلام دی دعوت پیش کی تھی، سلام دی دعوت واسطے دین اسلام دی سربلندی دی دعوت دیتی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے شام دے بادشاہ ہرقل نو سلام دی دعوت دیتی، پیش کیتا خط دے ذریعے، خط بھیجیا ہرقل نو خط نبی علیہ الصلوۃ والسلام دا پہنچیا، تو انہاں دنوں دے اندر ہی آقا علیہ الصلوۃ والسلام دے ابو سفیان یہ مسلمان نہیں ہوئے، یہ بھی انہاں دنوں دے اندر شام دے اندر تجارت دے حوالے نہ گئے نے، تجارت دے حوالے دے نال گئے نے، تے ہرقل نے ابو سفیان نو سدیا، فرمایا تسی اس شہر دے اندروں آئے جتھے نبی آیا تو اس نبی نے منو خط بھیجا، سلام دی دعوت پیش کیتی ہے، تے تسی اس نبی دیاں صفاتاں کی نے؟ اور نبی کرتا کہ یہ دعوت کی دیندہ ہے، پیغام کی دیندہ ہے، وہ دعوت ہو دی کی، فرمایا وہ دعوت ہو دی ہے نماز آندہ روزہ حج غریبہ مسکین آندہ حقوق دا ہے۔ فرمایا وہ کہا نبی جڑا ٹاڑے اندر مبعوث ہویا ہے، حل یکذب کدیوں میں جھوٹ بولیا ہے، وہ جھوٹ بولتا ہے، ابو سفیان بھی کافر ہے، تو ہرقل بھی کافر ہے، سوال کرنے والا بھی کافر، اور جنہیں کہ سوال کیتا جا رہے ہو بھی کافر ہے۔ ابو سفیان یہ مسلمان نہیں ہوئے، فرمایا اللہ جھوٹ نہیں بولتا، فرمایا دھوکا دیندا ہے، فرمایا اللہ وہ دھوکا بھی نہیں دیتا، فراڈ بھی نہیں کرتا۔ او میرے پیارے بھائیو، نبی علیہ الصلوۃ والسلام دی عظمت اور شان اور مقام کتب حدیث کے اندر بھریا پیا ہے، لیکن نبی علیہ الصلوۃ والسلام دی عظمت اور شان اور مقام کی ہے اللہ پاک نے قرآن کریم دی ایک آیت کے اندر، باقی ایک آیت بہت ہی جوڑ گئے، نبی علیہ الصلوۃ والسلام دی عظمت اور شان قرآن کریم دے ایک لفظ دے اندر بیان کی دیئے، وہ لفظ لَأَمْرُكَ، فرمایا اے سونے حبیب منو تیری ساری امت دی قسم، الْأَمْرُكَ اللہ قسم کھا رہے نے میرے نبی دی عظمت اور شان اور مقام واسے یہ لفظ ہی کافی ہے۔ الْأَمْرُكَ سونیا تیرے منو امت دی قسم، اور میرے پیارے بھائیو اور میرے سونے ویرو کتاب و سنت سنن والے ہو، انسان دی عمر کدوں شروع ہوتی ہے؟ وہ دی بچپن تو لاکے وہ دی وفات تک وہ دی عمر شمار ہوتی ہے، اور بچپن دے بھی بندے دیاں کی آتا ہوتی ہے، بچپن دے اندر کتنیاں غلطیاں کرتا ہے، جوانی دے اندر کتنیاں کرتا ہے، تو اللہ پاک نے ایک لفظ بولیا ہے، ایک لفظ دے اندر پوری زندگی دی قسم کھاتی، الْأَمْرُ کا سونے منو تیرے پوری عمر دی قسم،
نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی دے دو حصے، ایک حصہ 40 سال نبوت تو پہلے نبی علیہ الصلوۃ والسلام نے 40 سال مکے دے اندر گزارے نے۔ 40 سال آج تے 40 منٹاں دے اندر بندے نو پہچان لیندے نے، گفتگو تو پہچان لیندے نے، کردار تو پہچان جاندے نے، رفتار تو پہچان جاندے نے۔ آندے نے 40 منٹ کو بیٹھے پتہ لگ گیا کہ بندہ کنے پانی سے۔ تے نبی علیہ الصلوۃ والسلام دی 40 سالہ زندگی نبوت تو بغیر زندگی جڑی ہے، اس دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دا اخلاق کی، کردار کی ہے، ویار کی ہے، رہن سہن کی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی دا ممور، زندگی دے اندر 40 سالہ زندگی کس طرح گزاری ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے، آقا علیہ الصلوۃ والسلام مکہ دے اندر رہ رہے، اور مکہ دی ایک خاتون ہے جس دا نام خدیجہ رضی اللہ تعالی عنہ ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام خدیجہ رضی اللہ تعالی عنہ نو ایک بہت مالدار خاتون ہے، خدیجہ بہت مالدار، والدے دا فوت ہو جاتا ہے، خامدے دا فوت ہو جاتا ہے، تے ملک شام دے اندر تجارت واسطے قافلے بھیج دیے، بہت زیادہ مالدار خاتون۔ انہیں مختلف لوگوں نو اپنے کاروبار دے اندر ملازم رکھیا، قاصد رکھیا، بھیج دی رہی قافلے۔ آخرکار پتہ کردیاں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نو پیغام بھیجیا، فرمایا یہ نبوت نہیں ملی۔ اللہ دے نبی نے صلی اللہ علیہ وسلم نو پیغام بھیجیا، فرمایا قافلہ اونٹاں لے کے تے شام دے اندر تجارت دے حوالے دے نہ جانا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نو قاصد بنایا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام قافلہ لے کے اے مال اے خاتون دا خدیجہ رضی اللہ تعالی عنہ دا مال لے کے تے شام دے اندر جا رہے ہیں۔ شام دے اندر جس کڑی گئے نے تے نبی علیہ الصلوۃ والسلام دے نال انہاں دا ایک غلام میسر نامی غلام جڑا خدیجہ دا غلام سی، وہ بھی غلام سی، وہ بھی چالا جاندا ہے۔ آخرکار ویندا ہے، ایمانت ویندا ہے، تجارت ویندا ہے، دیانتداری ویندا ہے۔ ملک شام تو واپس آئے، آقا علیہ الصلوۃ والسلام شام دے اندروں واپس آئے تے آن کے اس میسر غلام نے جو خدیجہ دا خاص غلام سے، انہیں آن کے خدیجہ رضی اللہ تعالی عنہ نو نبی علیہ الصلوۃ والسلام دے اصحاب امانداری تجارت دے تو آگاہ کیتا، بول چال تو آگاہ کیتا، جس کر آگاہ کیتا تو خدیجہ رضی اللہ تعالیٰ نے بہت مالدار خاتون سا، بڑیاں متاثر ہوئیاں کہ اتنا ایماندار شخص لب گیا جو تجارت اندر ہیرا پھیری بھی نہیں کرتا اور نفع بھی دوسرے جڑے ملازمین سن قاصد پہ ہی نہیں ہوں انہوں نے زیادہ آیا۔ آخرکار اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا یہ تجارتی قافلہ لجانا اور آنا ویکھ کے تو انہیں نبی علیہ الصلوۃ والسلام نو پیغام نکاح بھیج دیتا۔ نکاح دا پیغام، اتنی مالدار خاتون اور نکاح دا پیغام بھیج دیتا کہ میرے نال نکاح کرو اپنی سہیلی دے ذریعے۔ نکاح دا پیغام آقا علیہ الصلوۃ والسلام نو گیا، نبی علیہ الصلوۃ والسلام نے نکاح دی آفر نو قبول کیتا۔
सलातो सलाम दे निकाह दा मौका जिस कड़ी आया, जिस वक्त निकाह दा मौका आया ते इन्हां दे चाचे अबू तालब ने निकाह पढ़ाया। नबी सलातो सलाम दा निकाह खतीजा रजी अल्लाह ताला अन्हा जो मालदार खतून सन बहुत ज्यादा, उन्होंने निकाह दा मौका आया तो अबू तालब निकाह पढ़ान लगा ते वेख्या उस वक्त दी जड़ा बेल बुत सी वो दौलत सी, जिवें अजकल दौलत है तो सारा मक्के दे ओबाश नौजवान उस निकाह दे अंदर शामिल है। ते निकाह दा पैगाम खतीजा रज़ी अल्लाह ताला अन्हा ने भेजिया सी। अबू तालब बड़ा एक दानशवार बंदा सी, उन्हें वेख्या कि निकाह दे मौके दे उत्ते जड़े नौजवान ने कुरैशी खानदान दे दूसरे खानदाना दे इन्हां दी नज़रां दे अंदर मजाक है। ये वेख रहे ने कि खतीजा रज़ी अल्लाह ताला अन्हा एक मालदार खतून और निकाह दा पैगाम कैसे हसी नूं भेजिया। मोहम्मद बिन अब्दुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने निकाह दा पैगाम भेज दिता। अबू तालब ने उस वक्त दे निकाह दे खुतबे दे अंदर लफज बोले सन कि अल्लाह दा शुक्र है, अल्लाह ने हानू मक्का और मदीना नाज़िल फरमाया है, बैतुल्लाह और मस्जिद नबवी हादे कब्जे दे। ते अबू तालब ने उस वक्त क्या सी कि अगर ताडू माल दा खनास है ताड़ियां नजरां दे अंदर, ताड़ियां नजरां दे अंदर एक माल दी हब्बा से खनास चढ़िया है कि बहुत मालदार है ते एक माड़े बंदे ना निकाह कर रही है, हक मैर तू ही मुतय्यन करो, हक मैर मैं दा करांगा मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ये निकाह इतनी मालदार खतून ने क्यों किया? नबी दा खलाक वेख के, नबी दा करदार वेख के, नबी दा रहन सहन वेख के। और मेरे प्यारे भाइयों, अज असी भी हर एक मैं भी तुसी भी दावेदार हाँ, कहाँ सोने नबी सलातो सलाम दा कलमा पढ़िया है, और लेकिन मेरे प्यारे भाइयों अपनी सीरत और आका सलातो सलाम दी सीरत दा मताला करो और अपने आप में वेखो तो सही असी कड़े मकाम दे उत्ते खड़े। नबी दी शान और अजमत और रिफत और बुलंदी अल्लाह पाक एक लफ्ज के अंदर बयान फरमा रहा, अल अमरु का अल्लाह मैनू, अल्लाह आंदे ने सोने नबिया मैनू तेरी सारी हयात दी कसम है। और 40 साल पहलू नबी सलातो सलाम नू जदों नबी बने ने नबूवत अल्लाह पाक ने अता की है, अल्लाह पाक ने हुक्म दिता अपने करीबियां नू अडाओ डराओ, रिश्तेदारां नू सदो। आका सलातो सलाम सफा पहाड़ी दे उत्ते खड़े ने, अल्लाह तानू सफा ते मरवा दियां ज़ियारतां नसीब फरमा दे। नबी सलातो सलाम आका सलातो सलाम सफा पहाड़ी दे उत्ते खलोते ने ते नबी सलातो सलाम ने फरमाया मेरियां, आका ने आवाज मारी सफा पहाड़ी तू ते खलो गए। तो सारे मक्के दे अंदर पैगाम पहुंच गया, आका सलातो सलाम की आवाज गूंज गई। तो मक्के दे जिन्ने कबीले सन, कुरैशी, मक्की, हाशमी, सारे इकट्ठे हो गया। यहूदी आ गए, ईसाई आ गए, सारे इकट्ठे हो गए आका सलातो सलाम की खिदमत दे अंदर हाजिर होए। नबी सलाम ने फरमाया आ गए, कोई सरदार आ गया, कोई सरदार दा गुलाम आ गया, कोई अजीज आ गया, कोई आ गया, हर कबीले दा बंदा उथे मौजूद है। तो नबी सलातो सलाम ने फरमाया अगर मैं तुहानू कहां कि ए जड़ी पहाड़ी है ये पिछले पासे एक बहुत बड़ा लश्कर है जड़ा तुहाडे उत्ते हमला करने वाला है, ते
کی خیال ہے تہاڈا؟ یہ سارے کی آندے بے یک زبان دے اندر آندے محمد صلی اللہ علیہ وسلم پترا تو 40 سال ہاڑے اندر گزارے نو صادق بھی ہیں امین بھی ہیں جو تو کہے گا وہ حق تے سچ ہے ہانو تیری زبان دے تے یقین ہے اعتماد ہے ویکھن دی لوڑ نہیں نبی علیہ السلام نے جو دعوت پیش کی دی ہے توحید دی دعوت ہے نبی علیہ السلام نے فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحوا عرب و عجم فرمایا لا الہ الا اللہ پڑھ لو ایک کلمہ لا الہ الا اللہ اللہ تو سوا کوئی الہ نہیں ایک پڑھ لو تفلحوا فلاح پا جاؤ گے عرب و عجم دے مالک بن جاؤ گے نبی علیہ السلام نے جو دعوت پیش کی تھی تے نال ہی کہنے لگے تیرے جا جھوٹا بندہ کون ہے کذاب کا تو جھوٹ بولنا ہے تو کوئی صادق امین نہیں یعنی کہ نبی علیہ السلام نے کلمہ توحید دی دعوت دی تھی اور مشرکین مکہ نے کلمہ پڑھ تو انکار کی تھا فرمایا اگر قولوا لا الہ الا اللہ پڑھ لیا 360 جڑے بیت اللہ دے اندر نصب کیتے نے جو علادہ دین والے نے بارشاں پان والے رزق دین والے نے ڈوبیاں تارن والے انہاں دی عبادت دی نفی کر کے ایک اللہ دی طرف بلا رہے ہیں جدہ ہی ایک اللہ دی عبادت کرن لگ گئے ہاڑے تے 360 گئے لیکن مشرکین مکہ آج دے کلمہ گو مسلمان نو سمجھدا سا وہ عربی سمجھ دے سا انہوں نے پتا ہی کلمے دا معنی ہے لا الہ الا اللہ اللہ تو سوا کوئی الہ نہیں کوئی مشکل کشا نہیں کوئی حاجت دروا نہیں کوئی ڈبیاں تارن والا نہیں کوئی تاردیاں ڈوبن والا نہیں تو آج کلمہ بھی پڑھی آ رہا ہے مدد بھی منگی آ رہا ہے سلام ہی علی دے نام دے لئی آ رہا ہے سلام کی علی علی سلام یہودیاں دی عیسائیاں دی بائے بائے ٹاٹا لیکن نہیں سیکھیا تو کلمے دا معنی اور مفہوم نہیں سمجھ سکیا جو نبی خالص دین لے کے آیا نبی علیہ السلام نے یہی دعوت دی تھی فرمایا کلمہ پڑھ لو مسلمان ہو جاؤ کلمے دے تقاضے پورے کرو عرب و عجم دے مالک بن جاؤ گے فلاح پائیو گے آج کلمہ پڑھیا ہے بے نماز پلے درجے دا زکاة دا نکاری حج عمرے دا نکاری رسم و رواج بیاہ شادیاں دوتے یہودیاں نصارہ والے نہ ہاڑیاں غمیاں خالص کتاب و سنتے نہ ہاڑیاں خوشیاں خالص تے مانا ہاڑا مسلک اہل حدیث اور مسلک اہل سنت کلمہ پڑھیا کلمے دیتے قادیہ نہ پتہ ہی نہیں تکلیف آئی ہے پریشانی آئی ہے اولاد نہیں ملی مال نہیں ملیا اللہ دا در چھڑ کے کدی احدر کدی احدر کدی درب در لگا پھر رہے اور نبی دے آن دا مقصد ہے نبی نے سلام پہلا سلام یہ بھی پیش کیتا ہے اپنے عزیزوں کا رب نو ڈرایا ہے فرمایا کلمہ پڑھ لو تفلحوا عرب و عجم دے مالک انہاں کلمے دا انکار کیتا ہے اج دا مسلمان کلمہ پڑھ کے شرک کرے اے مشرکین مکہ نو زیادہ ظالم ہے اللہ دے حضور دعائے اللہ منو تینو کتاب و سنت سن کے سمجھ کے اس دے عمل کرن دی توفیق عطا فرمائے زندہ رکھے سلام تے خاتمہ بالایمان فرمائے